الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما. اللهم اجعلنا مباركا أينما كنا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. جیڑا حق نہیں مندا حیدر نو او دین یقین تے نہیں آیا. عثمان دی شان دا
تے جیڑا شان عمر دا منکر ہے، جیڑا شان عمر دا منکر ہے، او بندہ اجے دین تے نہیں آیا۔ صدیق دا سچ، صدیق دا سچ، صدیق دا سچ مشغول کیتا، پھر سچ زمین تے نہیں آیا۔ نعرے تکبیر، بلند آواز سے نعرے تکبیر۔ شان سیدنا صدیق اکبر، شان سیدنا صدیق اکبر، خطیب پاکستان قاری احمد حسن ساجد صاحب، وکیل صحابہ قاری محمد افضل عزیزی صاحب۔ اتے او صدیق اکبر ہے لوگو، جدی مہر تے احمد چڑھیا، ساری خلقت تو پہلا جس کلمہ رسول دا پڑھیا، تے روز حشر او خارتی سی، جڑا نام صدیق تو سڑیا، ساجد او حقدار گا جنت دا، جنہیں لڑ صدیق دا پڑیا۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، کبریائی، بڑائی، تنہائی، شہنشاہی، بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص۔ درود و سلام سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ زی وقار معزز سامعین و سامعات، اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال اپنے گھر مسجد دے اندر مینوں اور تساں احباب نوں عظیم عنوان تے جمع ہون دی توفیق عطا فرمائی۔ میری دعا ہے اللہ تعالیٰ ساڈا ساریاں دا مل بیٹھنا حضرت قاری محمد افضل عزیزی صاحب حافظہ اللہ، انہاں دا اج دی اس عظیم و شان شان صدیق اکبر رضی اللہ تعالی عنہم کانفرنس دا اہتمام انتظام فرمانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ انشاءاللہ میرے بعد خطابات دا سلسلہ جاری و ساری رہ گا۔ میرے تو پہلا جماعت دے نامور شاعر توحید و سنت حضرت مولانا حافظ عبدالعظیم ربانی صاحب حافظہ اللہ، اور اسٹیج تے تشریف فرما شاعر اسلام حضرت حافظ محمد معاذ کوثر صاحب حافظہ اللہ، اور دیگر علماء کرام، اللہ تعالیٰ سب دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات، یقیناً سعادت دی بات ہے شان صدیق اکبر کانفرنس دے اندر تقریر کرنا، سعادت دی بات ہے شان صدیق اکبر کانفرنس دے اشتہار لگانا، سعادت دی بات ہے شان صدیق اکبر دے واسطے بولنا، سعادت دی بات ہے حضرت صدیق اکبر دی عظمت بیان کرنا، سعادت دی بات ہے حضرت صدیق اکبر دی عظمت سننا، کیونکہ وہ ہستیاں نے جنہاں نو اللہ تعالیٰ نے بڑا بلند بنائے۔ میں اپنی بات دا آغاز نبی پاک علیہ السلام دے ایک فرمان تو کرنا چاہوں گا۔ رحمت کائنات حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، آپ فرماتے ہیں ما بین بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ، میرے ممبر تو لے کے میرے حجرے تک، میرے حجرے تو لے کے میرے ممبر تک یہ جتنی جگہ ہے اللہ نے اس جگہ نو جنت دا ٹکڑا بنا دیتا۔ حضرات، نبی پاک علیہ السلام دے اس جگہ تے قدم مبارک لگے، کائنات دے رب نے اس جگہ نو جنت دا ٹکڑا بنا دیتا۔
جتھے اج سیدنا صدیق اکبر، سیدنا حضرت فاروق اعظم اور پوری کائنات دے امام خاتم الانبیاء سیدنا و امامنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آرام کر رہے ہیں۔ حضرات میں اس حدیث پاک نو کیوں پڑھے؟ نبی پاک علیہ السلام دا فرمان، آپ نے فرمایا میرے ممبر تو لے کے میرے حجرے تک اے جگہ اللہ نے جنت دا ٹکڑا بنایا، ایتھے نبی پاک دے قدم لگے، رب تعالیٰ نے جگہ نو جنت دا ٹکڑا بنا دیتا، تے جس دے کندیاں تے سراپا نبی آ گیا، جنوں نبی پاک علیہ السلام دی رفاقت میسر آئی، جنہ نے رحمت کائنات نو اپنے کندیاں تے اٹھا کر کے پہاڑی دا 3 میل دا سفر طے کیتا، او دی عظمت دے کیا کہنے، او دے مقدران دے کیا کہنے۔ اور اللہ نے اپنے قرآن پاک دے اندر ایک جگہ تے فرمایا منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری، فرمایا اسی تانوں اس مٹی دے اندروں پیدا کیتے، پھر اسے مٹی کے اندر چھپا دیتا جائے گا، پھر قیامت والے دن اسے مٹی کے اندر اٹھایا جائے گا۔ حضرات اس آیت دی تفسیر لکھ دیاں شیعہ مورخ لکھ دے، حضرات توجہ کرنا، غور کرنا، جس جگہ تو بندہ پیدا ہوندے اسے جگہ تے بندہ دفنایا جاندے، اوتھے بندے دی قبر بندی ہے، اوتھے بندے نو دفن کیتا جاندے۔ نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے اترن والے قرآن پاک دی اس آیات دی روشنی دے اندر میں کہہ سکنا اللہ دی قسمیں ابو بکر او نے جڑے آئے بھی جنت وچوں تے اج آرام بھی جنت دے اندر کر رہے ہیں، اور کل قیامت والے دن اٹھن گے تے رب دے جنت دے اندر اٹھن گے۔ صدیق اکبر دی عظمت، صدیق اکبر دا مقام نبی پاک دے عام صحابی دا مقام ہے۔ نبی پاک نے فرمایا لا تمس النار رآنی مسلمہ، آپ نے فرمایا جن نے مینوں ایمان دی حالت دے اندر ویکھ لیا او دے تے جہنم دی اگ حرام ہوگی۔ قرآن پاک دیاں 767 ایتاں صحابہ دی عظمت، صحابہ دے ایمان، صحابہ دی نماز، صحابہ دی سخاوت، صحابہ دی تلاوت، صحابہ دی دیگر معاملات دے اندر نازل ہوئیاں۔ اللہ دی قسمیں جیڑی آیت نو پڑھو گے انہاں ساریاں آیتاں دے اندر سر فرست سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نظر آن گے۔ میں بطور دلیل 4-5 آیات پڑھ کے 4-5 حدیثاں سنا کے انشاءاللہ تواڈے کول اجازت چاہواں گا۔ تو جو کرنا اللہ دا قرآن اعلان کر رہی ہے حبیب کبریا جناب محمد صلی اللہ محبت پیار درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ تھوڑے تھوڑے قریب ہی آجو انشاءاللہ، کچھ نہیں ہونے لگے، ایڈی زیادہ سردی کوئی نہیں، دیوارنا ٹیک لا کے بیٹھی آجو ماشاءاللہ۔ اللہ تعالیٰ تو اڈے تے اپنی رحمت فرمائے۔ اہلاً سہلاً مرحبا۔ آج دے پروگرام دی صدارت حضرت قاری محمد افضل عزیزی صاحب فرما رہے، اللہ انہوں صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ تشریف لائے نے میں انشاءاللہ اپنی بات شروع کر لگا، توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ فرمایا محمد
صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول نے والذین معہ جڑے میرے پیغمبر دے نال رل گئے نبی پاک دے رفیق بن گئے رحمت کائنات دی معیت دے اندر آ گئے میرے پیغمبر دی صحبت دے اندر آ گئے جنہاں نو نبی پاک نے صلوات و سلام دا ساتھ مل گیا توجہ کرنا جتے نبی پاک دے صاحب دی گل آندی ہے سب تو پہلا ابو بکر دا ذکر آندے نبی پاک دی رفاقت دی گل آندی ہے سب تو پہلا ابو بکر دا ذکر آندے ایمان دی گل آندی ہے سب تو پہلا ابو بکر دے ایمان دی گل آندی ہے کائنات دے لوگو تلاوت دی گل کریے سب تو پہلا ابو بکر دی تلاوت دا ذکر آندے اگر صداقت دی گل کریے تے سب تو پہلا ابو بکر دی صداقت دا تذکر آندے اگر نماز دی گل کریے سب تو پہلا ابو بکر دی نماز دا تذکر آندے اللہ اکبر اللہ اس واسطے اللہ فرماندے نے محمد رسول اللہ والذین معہ جڑے میرے پیغمبر دے نال رل گئے مفسرین کہندے نے معہ تو مراد حضرت ابو بکر نے کون نے حضرت ابو بکر نے جڑا بندہ حضرت ابو بکر دا انکار کر دے قرآن پاک دی آیت دا انکار کر دے کون ابو بکر جنہ دی عصمت دے اندر اللہ دا قرآن سمدار نال بول رہی ہے اللہ فرماندے نے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا اللہ میں قربان جاواں حدیث سننا اس آیا مبارکہ دا شان نزول سماعت فرمانا رحمت کائنات نے صلوات و سلام تشریف فرما ایک نبی پاک دا صحابی آیا کہندا سونیا بے قرار ہوئی دا پریشان ہوئی دا تواڈا کے مکھڑا تک لیندے تے ساڈیاں پریشانیاں مک جاندیاں نے اللہ اکبر اللہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی کہندا سونیا اج بیٹھیاں مینوں اپنی تے تواڈی آخرت یاد آ گئی کل قیامت دا دن ہوئے گا تسی اعلیٰ مقام تے ہوگے اگر اسی جنت دے اندر چلے گئے تے تواڈیاں زیارتاں کیویں ہون گیاں میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام علیہ تک خاموش نے آسمان والے رب نے آسمان تو قرآن پاک نازل فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ والصدیقین اللہ نے قرآن پاک نازل فرمایا سونیا انہاں نوں دس دیو جڑا اللہ تے دے رسول دی تابعداری کرے گا اللہ تعالی کل قیامت والے دن انہاں لوگاں دا ساتھ دے گا جنہاں تے رب دا انعام ہویا انعام کنہ تے ہویا سب تو پہلا اللہ دے نبی نے پھر صدیقین نے پھر صدیقین نے اللہ اکبر اللہ اور نبی پاک دے صحابی حضرت انس رضی اللہ عنہ کو بیان کر دینے آپ تشریف فرمائے کان والا آیا آ کر کے کہنا سونیا مت الساعہ قیامت کدوں آئے گی نبی پاک فرماندے نے قیامت دا سوال کرن والے آ قیامت دے بارے کی تیاریاں کیتیاں نے کہندا سونیا اور تے پلے کوئی نہیں بس فرضی نمازاں نے فرضی روزے نے اللہ نال پیار کرنا اللہ دے رسول نال پیار کرنا میرے پیغمبر فرماندے نے فَإِنَّكَ مَعَ مَنْ أَحْبَبْتَ او سونیا دنیا تے جس نال پیار کرے گا جنت دے اندر او دے نال ہوے گا تے سیدنا حضرت انس رضی اللہ تعالی عنہ فرمایا کردے سن او لوگو ہم نے جس دن دا نبی پاک دی زبان وچ فرمان سنیا ہے تے مینوں بڑی خوشی ہوئی ہے مدینے دیاں گلیاں دے نال اعلان کیا کردے سن او لوگو میرا اللہ دے نبی نال پیار ہے میرا حضرت ابو بکر نال پیار ہے میرا عمر نال پیار ہے گویا کہ میں اعمال دے اعتبار نال
کمزور ہاں لیکن انجام میرا ابو بکر و عمر دے نال ہوئے گا فَإِنَّكَ مَعَ مَنْ أَحْبَبْتَ دنیا تے جدے نال پیار ہوئے گا قیامت والے دن انجام دے نال ہوئے گا تے میرا پیار نبی پاک دے صحابہ دے نال میرا پیار نبی پاک دے یاران دے نال میرا پیار نبی پاک دے تمام صحابہ نال اس واسطے میں محبت تے پیار نال کہندا پھرنا یہ صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے تیرا بھی ربی کہ جنت میں محل تیار ہو جائے جو تیگا میرا ہجرت کے وہ اب سوئے گا پہلو میں جو تیگا میرا ہجرت کے وہ اب لیٹے گا پہلو میں اگر شک ہے تو روزے پر نظر کوار ہو جائے اگر شک ہے تو روزے پر نظر کوار ہو جائے ایک باری ذرا منال مل کے پڑھو نا صحابہ سے لگا یاری کہ بیڑا کہ دو لوگ لبڑیاں پبڑیاں نال یاری لائی پھردے نے ساڑی یاری اونا نالے جنہ دی پکیزگی دیاں اللہ دی قسمیں گوائیاں رب دے قرآن نے دیتیاں را گونجے مسجد اسامہ بن زید صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے تیرا بھی ربی کہ جنت میں محل تیار ہو جائے آئیے چند حدیثاں نبی پاک علیہ السلام دے یارے غار دی عظمت بیان کر کے اپنی بات اختتام لے کے جانا چاہاں گا کون صدیق اکبر اللہ اکبر اللہ اور جنہ دیاں یاری دیاں مثالاں آج 1500 سال بعد لوگ دین دینے کون صدیق اکبر جنہ دیاں وفاواں دی مثال آج بھی لوگ دین دینے محبت دی گل شروع کریے تے لوگ کہندے نے محبت کرنی ہے تے ابو بکر وری کی کرو وفا دی گل کریے تے لوگ کہندے نے وفا کرنی جے تے صدیق اکبر ورگی کرو پیار دی گل کریے تے لوگ کہندے نے پیار ویکھنے تے ابو بکر دا پیار ویکھو اللہ اکبر اللہ جے قربانی دی گل کریے تے لوگ کہندے نے قربانیاں ویکھنیاں تے ابو بکر دیاں ویکھو جویں ابو بکر نے اسلام تو تے نبی پاک تو سب کچھ قربان کر دیتا ہے اللہ اکبر اللہ آگے توجہ کرنا ایویں نہیں عظمتاں مل گئیاں ایویں نہیں 1500 سال بعد فیصلہ آبادوں چل کے آ کے میں لاہور والٹن جمدر بہ کے صدیق دی صداقت دا تذکرہ کردا پیاں کیونکہ صدیق نے قربانیاں دتیاں نے صدیق نے وفاواں کیتیاں نے صدیق نے محبتاں کیتیاں نے او ایویں نہیں صدیق دی صداقت دا جھنڈا اج اہل حدیث ہر میدان دے اندر لے کر کے کھڑے نہ اپنی ذات دی پرواہ نہ اپنے بچیاں دی پرواہ نہ اپنے گھر دی پرواہ نہ اپنی جان دی پرواہ صدیق دی صداقت واسطے ہر اہل توحید ہر صحابہ دا نوکر جان دین واسطے قربان دی وجہ ہے ابو بکر نے سب کچھ میرے پیغمبر تو قربان کر دیتا ہے ابو بکر نے سب کچھ میرے محبوب تو قربان کر دیتا ہے سیدنا غدر تے عمر رضی اللہ تعالی کو بیان کر دینے میرے توڑے پیرو مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم حضرت عمر فرماندے نے ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اعلان فرمایا، آپ فرماندے نے میرے صحابہ پھنڈ لے کے آؤ نا، رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دے پیارے حضرت عمر کہندے نے جدوں بھی نبی پاک کوئی اعلان کریا کر دے، حضرت ابو بکر نیکی دے معاملے دے اندر، سخاوت دے معاملے دے اندر ساڈے تو اگے نکل جاندے۔ انہاں دناں دے اندر میرے کولے مال و دولت بڑا سی تے میں ارادہ کر لیا اج نیکی دے معاملے دے اندر ابو بکر کولوں اگے ود جانا ہے، فاستبقوا الخیرات، نیکی دے معاملے دے اندر اگے ود جانا ہے، نیکی دے معاملے دے اندر یہ ساڈیاں تڑپاں نے۔ اسی کہنے ہاں جے ایک کوٹھی جناب نال دے نے بنائی ہے تے اسی او دے نال ذرا 2 فٹ اونچی رکھ کے کوٹھی بنانی ہے۔ اللہ ایک دکان میرے نال دے نے خریدی ہے تے میں 2 دکاناں خریدنیاں نے۔ اسی دنیا دیاں دولتاں دے معاملے دے اندر حریصاں تے صحابہ نیکیاں دے معاملے دے اندر سبقت لجایا کر دے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ کہندے نے اج میرے کولے گھر دے اندر دولت بڑی سی، میں ارادہ کر کے اٹھیاں اج ابو بکر کولوں اگے نمبر لے جانے، ابو بکر کولوں اگے ود جانے۔ حضرت عمر کہندے نے میں گھر گیا وا، اپنے گھر دے مال دے 2 حصے کیتے نے، ایک حصہ گھر چھڈیے تے ایک حصہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر لے آ کے پیش کر دیتا ہے۔ اللہ اکبر اللہ۔ حضرت ابو بکر بھی گئے نے، دیگر صحابہ بھی گئے نے، اور لاہوریا توجہ کری دھیان کری، پیار اینوں کہندے نے، محبت اینوں کہندے نے، قربانی اینوں کہندے نے، وفا اینوں کہندے نے۔ ادھر اشارہ ہوئے تے ادھر سب کچھ قربان کر دیتا جائے۔ میرے پیغمبر دے سامنے انج صحابہ نے لے آ کر کے مال و دولت دے ڈھیر لگا دیتے نے۔ آپ پوچھ دے جا رہے نے میرے صحابیاں تو کی لے کے آئے، تو کی لے کے آئے؟ ہر صحابی نے اپنی استطاعت دے مطابق اپنی جناب محبت دے اظہار کیتے۔ آپ فرماتے نے عمر تو بولنا کی لے کے آئے؟ سونیاں مال دے 2 حصے کیتے نے، ایک حصہ تواڈے قدماں دے اندر لے آ کے رکھ دیتا ہے تے ایک گھر چھڈ آیا۔ تے آپ فرماتے نے ابو بکر تو کی لے کے آئے؟ ابو بکر کہندے نے سونیاں جو بھی سی سب کچھ لے آ کے تواڈے قدماں دے اندر ڈھیر کر دیتے۔ آپ فرماتے ہیں ابو بکر گھر کی چھڈ کے آئے؟ ابو داؤد دی روایت دے الفاظ نے حضرت ابو بکر فرماتے نے سونیاں گھر دے اندر اللہ تے او دے رسول دی محبت چھڈ کے آیا وا، گھر دے اندر اللہ تے او دے رسول دا پیار چھڈ کے آیا وا۔ اے نہیں قرآن کہندا پیا اولا وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِّعْمَةٍ تُجْزَى إِلَّا ابْتِغَاءَ وَجْهِ رَبِّهِ الْأَعْلَى وَلَسَوْفَ يَرْضَى۔ حضرت عمر کہندے نے جدوں میں حضرت ابو بکر دی زبان وچوں جملے سنے نا سونیاں سارا کچھ تواڈے قدماں دے اندر ڈھیر کر دتے، اللہ تے دے رسول دی محبت چھڈ کے آیا تے میں اس دن من گیا میں ابو بکر تو نیکی دے اندر اگے نہیں ود سکدا۔ اللہ اکبر اللہ، پھر مننا پے گا حضرت عمر دی گل دا ترجمہ کہ مدنی دے بعد راغبر صدیق مننا پاسی مدن تکبیر تکبیر حضرت سیدنا صدیق اکبر صدیق اکبر خطیب پاکستان قاری محمد احمد ساجد صاحب مدنی دے بعد راغبر صدیق مننا پاسی آقا دیار غارے آقا دیار غارے تسلیم کرنا پاسی
مدنی دے بعد راغبر صدیق مننا پسی جس دی اداواں دا قرآن بھی گوائے او سبحان اللہ محبت ہے نا حضرت صدیق اکبر نال بھائی عرفان صاحب کانے تو آ گئے نے تے والٹن والے اپنے محلے چوں مسیتے نہیں آئے تو جو مشرق اہل حدیث جماعہ اہل حدیث مسجد اسامہ بن زید تکبیر ویسے رانگی دی گل ہے کہ بابے نعرے مارن ڈے نے تے نوجوان چپ کر کے بیٹھے نے ٹیک لگا کے بیٹھے نے نعرہ مارو گا نوجوان شان صدیق اکبر دا تکبیر صدیق اکبر مدنی دے بعد راغبر صدیق مننا پسی آقا دا یار غارے آقا دا یار غارے تسلیم کرنا پسی مدنی دے بعد راغبر صدیق مننا پسی جس دی اداواں دا قرآن بھی گواہ ہے اعلان باری تعالی والا سوف یرضا ہے جس دی اداواں دا قرآن بھی گواہ ہے اعلان باری تعالی والا سوف یرضا ہے سونے دا سونا دلبر سونے دا سونا دلبر اے یقین کرنا پوسی مدنی دے بعد راغبر صدیق مننا پوسی کون صدیق اکبر صدقے جامع صحیح بخاری میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کو بیان ماشاءاللہ نوجوان مبلغ اسلام حافظ ابو بکر ریاض یزدانی صاحب تشریف لے زیارت کرو توجہ کرنا میں انشاءاللہ 3-4 حدیثاں سنا کے اپنی بات ختم کراں رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کو بیان کر دینے ایک دن نبی پاک نے صلوات و سلام نے فرمایا من انفق فی زوجین فی سبیل اللہ نبی پاک نے صلوات و سلام فرماندے نے جیڑا بندہ اللہ دے رستے دے اندر جوڑا خرچ کر دے قیامت والے دن اس بندے نو جنت دے دروازیاں چوں آداں پین گیاں ہر جنت دے دروازے وچوں آد پے گی اللہ دے بندیاں ایتھوں گزر جا ایتھوں گزر جا ایتھوں گزر جا 8 دروازے جنت دے جیڑا جوڑا خرچ کر دے اللہ دے رستے دے اندر اللہ جوڑے تو مراد 2 گھوڑے اللہ دے رستے دے اندر خرچ کر دیتے جوڑے تو مراد 2 نوٹ اللہ دے رستے دے اندر خرچ کر دیتے اور بھی 2 چیزاں اللہ دے رستے دے اندر خرچ کر دیتیاں نبی پاک نے فرمایا جنت دے 8 دروازیاں وچوں نو آوازاں پین گیاں اللہ دے بندے اس دروازے وچوں گزر جا اس دروازے چوں گزر جا اگے نبی پاک نے صلوات و سلام نے فرمایا کہیں ایسے ہون گے نمازاں پڑھن والے انہاں نو نمازاں والے دروازے چوں آوازاں پین گیاں کہیں ایسے ہون گے جہاد کرن والے انہاں نو جہاد والے دروازے چوں آوازاں پین گیاں کہیں ایسے ہون گے صدقہ کرن والے انہاں نو صدقہ کرن والے دروازیاں چوں آوازاں پین گیاں کہیں ایسے ہون گے روزے رکھن والے انہاں نو روزیاں والے دروازے چوں آوازاں پین گیاں میرے پیغمبر جنت دے دروازیاں دا تذکرہ کر رہے نے جنت دے دروازیاں دا تذکرہ اللہ اکبر اللہ تے نبی پاک دے یار غار کون بیٹھے نے صدیق اکبر کون بیٹھے نے کہندے نے سونیا کوئی جدے بھی ہون گے جنہاں نو جنت دے 8 دروازیاں چوں آوازاں پین گیاں ہائے میں قربان جاواں او لاہوریا اج اگلے حدیث صدیق دی صداقت دا دفاع کیوں کردا ہے اج اگلے حدیث حضرت ابو بکر الوفا کیوں کر دے کیونکہ نبی پاک نے فرمایا آپ فرماتے ہیں ابو بکر مینوں امید ہے جنہاں نو جنت دے 8 دروازیاں چوں بلایا جائے گا انہاں دے اندر میرا ابو بکر بھی ہے
انہاں دے اندر میرا ابو بکر بھی ہے. آپ فرماندے نے نعم و ارجو ان تکون منہم، نعم و ارجو ان تکون منہم. ابو بکر مینوں امید ہے جنہاں نو جنت دے 8 دروازیاں وچوں آوازاں پہن گیاں انہاں دے اندر میرا ابو بکر تو بھی شامل ہے. اللہ اکبر. اللہ کون ابو بکر؟ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت انس رضی اللہ تعالی کو بیان کر دینے میرا ایمان ہے نبی پاک دے جتنے بھی صحابہ سارے دے سارے جنتی، ہر صحابی نبی جنتی. بولو ہر صحابی نبی، ہر صحابی نبی جنتی جنتی. ایک باری سارے بول کے دسو ہر صحابی نبی، ہر صحابی نبی جنتی جنتی. جنہیں ایک باری میرے پیغمبر دا چہرہ ویکھ کے کلمہ پڑھ لیا نبی پاک دا صحابی بن گیا وہ جنت دا حقدار ہے. سارے صحابہ نبی پاک دے جنت دے حقدار نے کیونکہ قرآن کہندا ہے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم. پہلا کلمہ پڑھن والے مہاجرین دے اندرو انصار دے اندرو اور دین دے معاملے دے اندر نیکی دے معاملے دے اندر مہاجرین تے انصار دی نے پیروی کرن والے فرمایا اے سارے لوگ رب انہاں تے راضی تے رب تے راضی انہاں دے جنت دے اندر محل تیار ہو چکے نے او دے اندر ہمیشہ ہمیشہ رہن گے. انہاں واسطے بڑیاں کامیابیاں نے. اے سورہ توبہ دی آیت نمبر 100 ہے. پہلے نبی پاک دے صحابی تو لے کے آخری صحابی تک اس آیت دے اندر نبی پاک دے تمام صحابہ دے جنتی ہون دا ثبوت ہے. اگلے حدیث دا ایمان ہے نبی پاک دا ہر صحابی جنتی لیکن کچھ ایسے نے جنہ دا نبی پاک نے نام لے کر کے کیا. آپ فرماتے نے ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ، علی فی الجنہ، طلحہ فی الجنہ، زبیر فی الجنہ. 10 صحابہ دے میرے پیغمبر نے نام لے تے حضرت ابو بکر نے جنہ دے بارے نبی پاک نے جنت دا اعلان بھی کیتا ہے تے میرے پیغمبر نے نبوت والے خاتمی اٹھائے نے. آپ فرماندے نے اللہ کل قیامت والے دن ابو بکر نو میرے نال دا درجہ عطا کر دے. تے نبی پاک دے صحابی کہندے نے اللہ نے وحی کر کے کیا سونیا اساں تہاڈی دعا نو قبول کر لیے. ہن مانا اے بن دے کل قیامت دا دن ہوئے گا میرے پیغمبر حوض کوثر تے تشریف فرما ہون گے ابو بکر میرے پیغمبر دے نال نظر آن گے. جے چاہنے قیامت والے دن نبی پاک حوض کوثر ابو بکر نو پکڑان تے ابو بکر تینو پکڑان پھر من لے دنیا تے ابو بکر دی صداقت نو. ابو بکر میرے پیغمبر دا یار غار بھی ہے، ابو بکر میرے پیغمبر دا یار مدار بھی ہے، ابو بکر خود کوثر دی میرے پیغمبر دے نال. اللہ اکبر. لا گل قدر تے ابو بکر دی یاری دی آئی ہے تے میرا دل کردا ہے اور گرا لا جاواں او جدی یاری دا پہلا نمبر ہے جیڑا اج وی روزے دے اندر ہے. جدی یاری دا پہلا نمبر ہے جیڑا اج وی روزے دے اندر ہے. میرے نبی دا پیارا ابو بکر او جگ من گیا سارا ابو بکر. تکبیر شان صدیق اکبر، شان صدیق اکبر، حکیم پاکستان قاری احمد حسن ساجد صاحب، قاری محمد افضل عزیزی صاحب. او جدی یاری دا پہلا نمبر ہے جیڑا اج وی روزے دے اندر ہے. میرے نبی دا پیارا ابو بکر
جگ من گیا سارا جگ من گیا سارا تواڈے ساریاں دی زبان تے نبی پاک دے یارے غار دا نام آئے جگ من گیا سارا جگ من گیا سارا ابو بکر جس دن میرے نبی دا دشمن زمانہ اس ویلے آقا دا ابو بکر دیوانہ جس دم میرے نبی دا دشمن زمانہ اس ویلے آقا دا ابو بکر دیوانہ اللہ چون کے یار نو یار دیتا نالے توڑ دا پہرے دار دیتا اللہ چون کے یار نو یار دیتا نالے توڑ دا پہرے دار دیتا میرے نبی دا پیارا ابو بکر و جگ من گیا سارا جگ من گیا سارا ابو بکر کون ابو بکر دھیان کرنا توجہ کرنا میرے پیغمبر صلوات و سلام دے صحابی رحمت کائنات دے پیارے صحابی حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ کو بیان کر دے دھیان کرے آجے بڑے پیار والی حدیث بڑی محبت والی حدیث نبی پاک تشریف فرماؤ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ کو ان اپنی چادر دا پلوں پکڑے ہوئے تے تیز تیز قدماں دے چل دے آ رہے نے نبی پاک نے آندے ہیں ویکھے آؤ آپ اپنے صحابہ والمخاطب ہوئے آپ فرماندے نے اما صاحبکم فقد غامرا وہ ساتھیوں نینو انج لگ دیں جویں ابو بکر کسی نہ لڑ کے آ رہے آئے اللہ اللہ نبی پاک ابو بکر دیاں اداواں تو واقف اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قریب حضرت ابو بکر آئے نا آپ فرماندے نے ابو بکر کی گل ہے سیدنا حضرت ابو بکر دی اللہ کو تعالی کہندے نے سونیا میرا تے عمر دا آپس دے اندر بحث مباحثہ ہویا میں کچھ زیادہ بول بیٹھا باپ دے اندر عمر دے کولوں معذرت کیتی ہے لیکن عمر نے مینوں معاف نہیں کیتا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے لب کھولے رحمت کائنات نے موتی رولے آپ فرماندے نے ابو بکر یغفر اللہ لک یا ابا بکر ابو بکر اللہ تینوں معاف فرمائے دو مرتبہ نبی پاک نے جملہ ارشاد فرمایا ادھر حضرت عمر بھی بیٹھے ہیں گل ذہن وچ آ گئی عمر یار کی ہویا جی ابو بکر نے غصہ کر لیا سی معذرت کیتی تینوں معاف کر دینا چاہیدا سی اپنے گھروں نکلے نے حضرت ابو بکر دے دروازے تے گئے نے تے جدوں میں ابو بکر حضرت عمر نو حضرت ابو بکر دے دروازے تے وینا تے مینوں قرآن نظر آندے اللہ فرماندے نے محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار الرحماء بینہم صحابہ آپس کے اندر محبت کرنے والے لڑائیاں تے سکے بھراواں دیاں بھی ہو جایا کردیاں نے لیکن صحابہ دے دلاں دے اندر کینہ کوئی نہیں صحابہ دے دلاں دے اندر بغض کوئی نہیں کیوں قرآن کہندا ولکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون فرمایا میرے نبی دے یاراں دی نظر دے اندر ایمان محبوب ہے انہاں نو چنگا لگ دے تے ایمان چنگا لگ دے ایک وجہ اسی انہاں دے دلاں دے اندر ایمان نو مزین کر دیتا ہے انہاں نو کفر تو نفرت ہے فسق و فجور تو نفرت ہے گناہاں تو نفرت ہے ایک وہی لوگ نے ہدایت یافتہ حضرت عمر حضرت ابو بکر دے دروازے تے پہنچے پتہ لگیا ابو بکر گھر نہیں تے حضرت عمر سیدھے نبی پاک وال ایدے تو پتہ چل دے ابو بکر گھر نہ لبے تے کتھوں لب دے نے
ابو بکر کتوں ملدے نے نبی پاک دے کولوں ملدے نے میرے وال ویکھیا جے دھیان کریا جے ادھر حضرت عمر میرے پیغمبر وال چلدے آ رہے نے تے نبی پاک نے عمر نوں آندیاں ویکھیا نبی پاک دے چہرے دا رنگ بدل گیا غصے دے نال اے او عمر ہے جنوں نبی پاک نے دعاواں منگ کے لے آئے اے عمر ہے جڑا مراد مصطفیٰ بن کے آیا انتخاب خدا بن کے آیا اے عمر ہے جڑا زمین تے مشورہ دے وے آسماناں تو اللہ قرآن نازل کر دیندا ہے اج عمر حضرت ابو بکر دے نال لڑ پئے ناراض ہو گئے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو عمر آندیاں نبی پاک دے چہرے دا رنگ بدل گیا آپ غصے دے اندر آ گئے ہائے میں قربان جاواں ابو بکر تیرے پاک خیالات تو ابو بکر میں صدقے جاواں تیری اچھی تربیت تو نبی پاک دے چہرے دا رنگ ویکھیا حضرت ابو بکر نے کر کے گوڈیاں دے پار کھڑے ہو گئے میرے پیغمبر دے سامنے گت بن لے کہن لگے سونیو عمر نو کچھ نہ آکھیا جے غلطی میری سی قصور میرا سی اللہ ایڈی وڈی خستی ایڈے وڈے ضرب دے مالک ابو بکر انہاں دے بارے بکواس کر دیو تانوں شرم نہیں آندی حیا نہیں آندا ابو بکر دے بارے اپنی زباناں دراز کر لگیاں حضرت ابو بکر نے خط بننے لکھا دے واسطے کتے نبی پاک عمر نو ڈانٹ نہ دیون کتے نبی پاک عمر دے بارے کو سخت جملہ نے ارشاد فرما دین تے میرے پیغمبر پھر بھی بولے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماندے نے اوے عمر گل سنو میرے ابو بکر نو کچھ نہ آکھیا کرو جدوں تسی مینوں چٹلایا میرے ابو بکر نے میری تصدیق کیتی جدوں تسی میری تکذیب کیتی ابو بکر نے اپنے مال دے اپنی جان دے میری معاونت کیتی میرے ساتھی نو میرے واسطے چھڑ دیو تے صحابی بیان کردے نے نبی پاک دے اس فرمان دے بعد کدی کسے صحابی نے حضرت ابو بکر نو ستایا نہیں سی حضرت ابو بکر نو دکھ نہیں سی دیتا پھر میں کہہ سکنا علل اعلان کہہ سکنا حضرت اگر حضرت ابو بکر دے بارے حضرت عمر بھی کو گل کرے تے میرا پیغمبر برداشت ہی کردا تے اج دا کالا کالے دل والا کالی زبان والا کالی کرتوت والا ابو بکر دے بارے گل کرے تے میرا رب کیویں برداشت کرے میرا نبی کیویں برداشت کرے اوے ابو بکر دے خلاف گل میرے پیغمبر کولوں برداشت ہی گندی تے میں کیویں کر لواں اللہ دی قسم جب تک اہل حدیث دا ایک بھی فرزند اس دھرتی تے زندہ ہے صدیق دی صداقت دا چنڈا لہرام دے رواں گے سانو اپنی جان عزیز نہیں جتنی صدیق دی صداقت عزیز ہے سانو اپنی عزت عزیز نہیں جتنی صدیق دی عزت عزیز ہے سانو اپنی جان دی پرواہ نہیں سانو ابو بکر دے امام دے بارے گل برداشت نہیں اللہ اکبر اللہ کیونکہ ابو بکر ہے جدا دفاع میرے محمد پاک نے کیتا ہے صلی اللہ علیہ وسلم ایک موقع تے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے نال حضرت ابو بکر چل دے جا رہے نے ایک بندے نال حضرت ابو بکر دی بحث ہوگی انہیں زبان دراز کیتی ہے حضرت ابو بکر چپ کر کے سنی جا رہے نے جدوں حد تو تجاوز کر گیا نا اللہ اکبر حضرت ابو بکر نو جواب دیتا نبی پاک اگے چل پہلے حضرت ابو بکر بھی میرے پیغمبر دے پیچھے چل پہلے کہندے نے سونےو او میرے بارے گلاں کردا رہیا تے تسی چپ کر کے سن دے رہ جے تے جدوں نے گل کیتی ہے تسی مسکرا کے اگے ٹر پیو میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے ابو بکر او تیرے بارے گلاں کر رہیا سی تے تو چپ کر کے کھڑا سی آسماناں تو فرشتہ آ کر کے تیرا دفاع کر رہیا سی ابو بکر دا دفاع میں کیوں نہ کراں ابو بکر دا دفاع نبی پاک کر دینے ابو بکر دا دفاع فرشتے کر دینے ابو بکر دا دفاع عرشاں والا رب کر دائے اوے ابو بکر تے ایڈی عظمت والے ابو بکر دے گھرانے تے کو گل آئے ابو بکر دی بیٹی دے بارے کو گل کرے آسمان والا رب قرآن دیاں 17 آیتاں نازل کر دیندا ہے اللہ فرماندے نے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون
لہم مغفرۃ و رزق کریم۔ نبی پاک علیہ السلام دی بیوی حضرت عائشہ دے بارے گل ہوئی ہے، حضرت ابو بکر دی بیٹی دے بارے منافقاں گلاں کیتیاں نے تے اللہ نے نبی پاک دے سارے گھرانے دا ہی دفاع کر چھڈیا ہے۔ ابو بکر ہائے میں صدقے جاواں صدیق اکبر دی عظمت تے اللہ دی قسمیں درجنوں حدیثاں قرآن پاک دیاں بے شمار آیات آخری حدیث پڑھ کے گل ختم کر لگا دھیان کرے آجے توجہ کرے آجے بڑی توجہ دینا باسمات کروانی حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے یارے غار سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے بارے ایک غلط قسم دا پروپیگنڈا کیتا جاندے جے حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ ماد اللہ حضرت فاطمہ دا حق کھا گئے انہاں حق نہیں دیتا۔ میں بطور دلیل ایک حدیث پیش کرنا چاہنا حضرت ابو بکر دیکھو غلام جڑا کمائی کر کے لے آندے حضرت ابو بکر لے آ کر کے دیں دے پیسے استعمال حضرت ابو بکر کر دینے۔ ایک دن غلام جناب پیسے لے کے آئے کھانا لے کے آئے حضرت ابو بکر نے کھانا کھا لیے تے غلام کہنے گیا حضرت جی کھانا پتہ کادا کھانا دسونا کادا کھانا کہندا میں دورے جاہلیت دے اندر ایک کہاوت دسی سی ایک کہانت دسی سی او دی عوض دے اندر اج مینوں پیسے ملے نے او دا کھانا لے کر کے آیا۔ حضرت ابو بکر نے اپنے منہ دے اندر ہاتھ ڈالیے تے پیٹ دے اندر جو بھی سی کہہ کر کے نکال دیتا ہے۔ او جڑا ابو بکر ایک لقمہ حرام دا اپنے پیٹ دے اندر نہیں جان دیندا او نبی پاک دی بیٹی دا حق کیویں کھا سکدا ہے او نبی پاک دی بیٹی دے حق تے کیویں قبضہ کر سکدا ہے۔ ابو بکر تے نبی پاک دے گھرانے نال اتنا پیار کر دے گل آ گئی ہے۔ چلو آخری حدیث سنا دیواں۔ ایک دن حضرت ابو بکر عصر دی نماز پڑھا کے نکلے نے میرے وال ویکھیا جے اللہ اکبر اللہ تے حضرت علی وی نکلے نے ابو بکر بھی نکلے تے علی وی بولو ادا مطلب عصر دی نماز ہونی ہے پڑھائی ابو بکر نے ہونی ہے علی نے پیچھے بولو بولو ذرا اللہ اکبر اللہ۔ ابو بکر علی آپس کے اندر محبت کرنے والے ابو بکر والی آپس کے اندر محبت کرنے والے توجہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم ابو بکر بھی نکلے مسجد وچوں تے علی بھی نکلے ابو بکر بھی پیارے تے علی بھی ہیں حضرت ابو بکر نال بھی پیارے حضرت علی نال بھی ایویں مت سمجھنا کہ اسی صرف حضرت ابو بکر نال پیار کرنے ہاں۔ ابو بکر ساڈا ایمان ہے علی ساڈی جان ہے ابو بکر ساڈا ایمان نے علی ساڈی جان نے علی سونا پہ کردا نالے پاتے خیبر دا علی سونے پہ کردا نالے پاتے خیبر دا جگ سارا جان دائے وہابی نوکر ہے دردا علی سونے پہ کردا نالے پاتے خیبر دا جگ سارا جان دائے وہابی نوکر ہے دردا کیوں دور دور رہنا نہیں کول ساڈے بہنا تائیوں تو سجنا برا سانو کہنا گل مکدی مکا دیواں تے اج تک کوئی لا دیواں جتی سونے ہے دردی او تاج گئے میرے سردار اللہ اللہ میں قربان جاواں علی بھی پیارے تے ابو بکر بھی اللہ تے ایمان بھی تادی مکمل ہوندا ہے صحابہ نال بھی پیار ہوئے تے اہل بیت نال بھی صحابہ نال پیار ہے تے اہل بیت نال پیار نہیں تے ایمان کسے کم دا پیار کسے کم دا جے اہل بیت نال پیار ہے صحابہ نال پیار نہیں اے پیار کسے کم دا پیار او ہوئی رب تے رب دے رسول دی نظر دے اندر مقبول تے منظور ہے جڑا صحابہ نال بھی ہے تے اہل بیت نال بھی۔ حضرت ابو بکر نکلے تے حضرت حسن تے نظر پہ گئی حضرت ابو بکر دی کنا تے سیدنا حضرت حسن رضی اللہ تعالی عنہما انہاں نو کندھیاں تے چک لیا
فرمان لگے میرے ماں باپ تیرے تو قربان، حسن تیری شکل علی نال نہیں ملدی، سونے محمد پاک نال ملدی صلی اللہ علیہ وسلم۔ ہن دسو ہاں دشمناں دے پتراں نو کندھیاں تے چکیا جاندا ہے؟ کوئی چکدا ہے دشمناں دے بیٹیاں نو کندھیاں تے؟ انہاں دے بارے کہندا میرا ماں باپ تیرے تو قربان؟ کوئی نہیں کہندا۔ یہ تو پتہ چلدا ہے ابو بکر و عمر عثمان و علی آپس کے اندر محبت کرنے والے تے حضرت ابو بکر دے دل دے اندر اہل بیت دی محبت سی۔ بڑے سارے دلائل نے، بڑیاں ساریاں حدیثاں نے حضرت ابو بکر دی عظمت تے انشاءاللہ پھر کسی موقع تے بیان کران گے۔ اللہ تعالیٰ کو دعا ہے اللہ تعالیٰ سیدنا صدیق اکبر دی سچی محبت نصیب فرمائے، اور جڑے بد نصیب بدبخت انہاں دی گستاخی کردے نے اللہ انہاں دنیا واسطے نشان عبرت بنا دے، اللہ انہاں تباہ و برباد فرمائے۔ اور انشاءاللہ ساڑی ذمہ داری ہے جب تک زندہ رہاں گے حالات جیسے بھی رہن گے انشاءاللہ صدیق دی صداقت دا دفاع کر دے رہا۔ تیار ہو انشاءاللہ؟ ہاتھ کھڑے کرو ہم ماشاءاللہ انشاءاللہ صدیق دی صداقت دا دفاع کر دے رہاں گے۔ اللہ حضرت قاری صاحب نصیحت عطا فرمائے، انہاں دے صاحبزادہ ہارون عزیزی صاحب اللہ انہاں نو مستقبل دا بہت بڑا عالم دین بنائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔